ڈھال تو نکی تلواروں تکھی جیندے ہر پاسوں بلدی بھاؤ کئی بے نماز اتھے سڑ سڑ کھاسے اتھے دوزخ دی ہے ہو سی علی حیدر میاں اولند پار بسن جہت راضی رسول خدا ہو سی اٹھ جاگ مسافر نیندر آیا اٹھ جاگ مسافر نیندر آیا اٹھ جاگ مسافر نیندر یا تینو کر دے حج پر نیند پے اٹھ جاگ مسافر نیندر آیا تینو کر دے حج پر نیند پے اج رات برات تیار تجی اج رات برات تیار تجی پوشاک نبی تو پیندے پے اج رات برات تیار گھر گھر آواز منادی دا اج میل ہے تیری شادی دا گھر گھر آواز گھر گھر آواز گھر گھر آواز گھر گھر آواز منادی دا اج میل ہے تیری شادی دا تیری صحابر گھر تیاری ہے تیری صحابر گھر تیاری ہے تیری صحابر گھر تیاری ہے تینو شہر سر تے پیندے پے تیری صحابر گھر تیاری روبے سکندر دی روبے سکندر دی آنکھیں رول گیوں تو بیڑے قبراں دے وچ قبراں دے وچ کر کے سیاہ پہ آتے سڑ کے اپنے ویڑے نوں قبراں وچ آویں آواز مائی چھڈ دے جھگڑے چھیڑے نوں کیوں آئے تھا لکھا سلطان سکندر سم گئے تو سجے دی سکندر کہڑے تیرا گزرا وقت کمارا ہے تیرا گزرا وقت کمارا ہے تیرا گزرا وقت کمارا تیرا گزرا وقت سہایا تھے تو نہ تھی غافل انچیتی کھوٹ کرے سا اڑ اڑ ویسا زر آکھے یہ قسمت ہو سی ہک کفن دا کپڑا دے سا تن کجویس اولاد آکھے کہ مرضی آ گئی اولاد آکھے یہ مرضی آ گئی کبر تئی پٹ ویسا مال گھر ویسا واہ شیخ الحدیث سارا جان دے تساں استاد مکرم اللہ تعالیٰ اس شخص نو کروڑا رحمت کریں دی قبر دے سفید داڑھی دے اپنے ہاتھ نال مٹی پا کے تے تھوڑے سامنے موجود ہو اگر یہ چاہے نہ آپ ہی سمجھ سکتے ہیں لیکن ہمارے ربی پیغمبر دی اطاعت اس سے انکار کریں گے یہ تو قربانی دے سکتا ہے جی صحابہ تھے تو نہ تھی غافل انچیتی کھوٹ کرے سا اڑ پڑ ویسا زر آکھی یہ قسمت ہو سی ہک کفن دا کپڑا دے سا تن کج ویسا اولاد آکھے
یہ مرضی آ گئی تاں قبر تائیں پچھ ویساں ول گھر ویساں جیسے باقی عمل آکھیں توحید آکھے اہل بیت دی غلامی آکھے صحابہ دی اتباع آکھے توڑے جتھے ہو سے ہر منزل ساتھ کرے سا توڑ پچھے سا غنیمت سمجھو اے بھائیو جدر الویدہ حسالے جو جیندیاں پہ ملسن جیندے جدو آسی بلدہ سالے کئی دا گھر بچے کئی سفر بچ کئی قبر دی خاک بچالے علی حیدر میاں اس موت بھولی دے پے بج دے گھڑی گھڑیالے کم تاری بے سود فسانے ساتھ کم تاری بے سود فسانے ساتھ غنیمت سمجھو نام سہنی اتے نہیں مڑ پلے میں کس دا چارے چوکاں میرے چکر دے بھریاں تے میں کس مل مل تھوسا میری کھنیری اتے سابن تھوڑا میں بہے کٹھیاں تے روسا جدو مدنی یار نظر چکرے سی میں دتاؤں بھی سہاگن ہو سا